پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی فسطائی مودی حکومت سن مقبوضہ ریاست جموں کشمیر میں چلنا والی آزادی دی مقدس اور ہمگیر تحریک کو ختم کرنا واسطے چھاپے، محاصرے، تشدد، گرفتاریاں، عزتاں دی پامالی سمیت وہ کیڑا حربہ اور ہتھ کنڈا ہے جڑا نہیں آزمایا، لیکن اس کے باوجود وہ کشمیریاں دے جذبہ حریت کو دبانے وچ ناکام ہو گیا ہے۔ بھارتی غاصب فوج سن جس قدر ظلم و بربریت کیتی ہے، اسے مناسبت نال غیور کشمیری حریت پسنداں دے جذبات و احساسات وچ بادھا ہوندا ہے۔ اس دی معلوم ہوندا ہے کہ طاقت دے وحشیانہ استعمال نال آزادی دی تحریکاں نہیں دبدیاں بلکہ انہاں وچ مزید بادھا ہوندا ہے۔ تاریخ گواہ ہے کہ دنیا وچ جنہاں بھی ظالماں، غاصباں اور جارح طاقتاں سن آزادی دی تحریکاں کو دبانے دی کوشش کیتی ہے، انہاں کو بلاخر ذلت و رسوائی تھی سوا کچھ بھی حاصل نہیں ہویا۔ وہی صورتحال کشمیر وچ بھارت دی بڑھتی جا رہی ہے۔ 5 اگست 2019 کو بھارتی مکار حکومت سن کشمیر دی خصوصی حیثیت دے خاتمے تھی بعد لکھاں دی تعداد وچ مزید فوج منگا کے اگرچہ وقتی طور اتے کشمیر وچ قبرستان دی خاموشی کیتی، لیکن اس دے باوجود او لوکاں دے ذہن و ضمیر وچوں آزادی دا خمیر کڈنا وچ ناکام ہو گیا۔ اس ظلم و بربریت نال بھارت دے تائیں کشمیری عوام دے دلاں وچ موجود نفرت وچ ہور بادھا ہویا۔ یہی وجہ ہے کہ آج کشمیر دے طول و عرض وچ کشمیری گبرو پتر داد شجاعت پیش کر رہے ہیں۔ تجزیہ نگاراں دا آخنا ہے کہ بھارت کشمیری حریت پسنداں کو لہو لہاں کر رکھدا ہے، قید و بند دی سہولتاں دے رکھدا ہے، لیکن انہاں دے ذہن و ضمیر اتے پیرے نہیں آجا لگتا۔ اس واسطے بھارت دے مکار حکمراناں کو اپنے رویے اتے نظر ثانی دی ضرورت ہے۔